وسوسه ارضي الخناس او بیا وستوکی کی شیطان دخل ختم پر ذریعے سرا انسان شکل ادا اللہ دیا تقابل شی وسوسه ورواتی او بیا پشاشی الذي اغ شیطان یوسوسو جی وسوسه ارضي فی صدور الناس دخل بسینو کی من الجنة والناس کداد بیدیانو نی او کداد انسانانو نی دا قرآن کریم دا ولنی سورت روان و سور پاتحا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین تو تاریخون اضال ردی چی رب العالمین دی الرحمن الرحیم عام مہربان دی خاص مہربان دی مالک یوم الدین بادشاہ دورت قیامت دی ایاک نعبد و ایاک نستعین خاص تا عبادت لو و خاص تا نمدد غارو اهدنا الصراط المستقیم و خیر ممتدار نیغا صراط الذین لا ترکسان انعمت علیم چتا انعام کرے پا غیبانی او اللہ پاک انعام انبیاء مسلم صدیقین شہداء صالحین دا سلور ڈلی دی فدی اللہ پاک انعام کرے اغلا مونگا دا اللہ پاک نوارو چکم دا دے سلور طبقو او دا سلور ڈلو لار دا غیر المغضوب علیہم نلش و غضب پا غیبانی بسم اللہ الرحمن الرحیم دا سور بقردہ حدیف شروع کے راغلے دے علف لامیم دے تحروف مقدعات وئی دے معنی اللہ دا اللہ رسول پی جنی بل سور دے معنی نبی جنی اور دے سورت مبارک کی قدیوالنو پنزو آیتنو کی نمومنانو ذکر دے اور بیا پتو آیتنو کی دس خاص کافرانو ذکر دے بیا پندلس آیتنو کی دا منافقینو ذکر دے ذالکل کتاب دا کتاب چی دے لا ریبا سشک نشت فیہ بدے کے چداد اللہ دا طرف ندے حدل المتقین دا ہدایت دے دا متقیان دا پارا دا مومنان دا پارا متقیان سوک دی داغی اولنے صفت اللہ پاک ذکر دی اللذین دا خلق دی یؤمنون چیدی ایمان راوی بالغیبی بیدی تو اللہ پاک ندی ندری اللہ رسول ندی ندری قبر حشر جنت جہنم ندی ندری غیب بانے زمان ایمان دی اور دویم صفت دا دی ویقیمون اسولا توضیق آیم ایمان زلرا اور دریم صفت دا دی وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اور دہر مال جمون دی تور کر دی بی خرش کی سلوغم نبس صفت دا دی وَالَّذِينَ يُؤْمِنُونَ دا خلق دی چھتی ایمان روڑی بیما پہنگ سبانی انزل الیک چنازل پیشوی دیتا تا چا قرآن کریم کے احادیث کی وما رأسا انزل جنازل پیشوی دی من قبل کا محفلتانا چاہا اسمانی کتابون لی وغا صحیح بی دی نسل و رم سفت دے خلق داری چھپا قرآن بانی تفسیرا او باقی کتابون اجمالا ایمان روی او بینزم سفت داری و بالآخرت هم یوقنون او دیپ آخرت بانی یقین ساتی بچا کی چدا پنزہ صفات رالا اللہ پاک فرمائی دا خلق کا ہدایت تھی او دا کامیاب دی اولائک علا ہدن من ربیم دا خلق دا ہدایت تھی لخبر رب دا طرفنا و اولائک دا خلق دی ہم المفلحون چدا کامیاب دی دا سی کامیاب دی چ
چدا دین آباد نا کامی نشتا فلاح اغی کامیابی توائی چدا غین آباد چلتا نقصان نہیں او تاوان نہیں یلی دا پورا پورا کامیاب خلق دی اللہ کا بلے زد دی منتا ہم دا بینز صفات را نصیب کی کم باشمالان چدا ترجمی ختم کرے اغوی کم